پیار کرے ابے نال انتہائی حسن سلوک نال پیش آوے مگر ابے دے یاراں دا احترام نہ کرے بھاویں جیڑا بھی خدمت گزار ہوئے بابا خوش نہیں ہوندا بابا اولاد ناراض ہوندے ابا ناراض ہو گیا کہ یار تو میرے مہماناں دا قدر نہیں کریندا میرے سجڑاں دا قدر نہیں کریندا بلکہ حضور دا فرمان یاد آیا سرکار مدینہ سرور قلب و سینہ جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اگر انسان اپنے آپ کو فرما بردار اولاد دے اندر شامل کرانا چاہتے لازم ہے کہ اپنے ابے دے رشتہ داراں دا اپنے ابے دے دوستاں دا قدر کرے عام باپ ہے عام بیٹا ہے باپ دے اندر گناہ دے سارے رمز موجود گناہ دے سارے امکانات موجود بیٹے دے اندر بھی غلطیاں دے سارے امکانات موجود لیکن کامیابی واسطے حضور نے فرمایا کہ ابے دا بھی احترام ابے دے یاراں دا احترام اج دا بزرگ ہے اج دا زمانے دا باپ ہے اج دا زمانے دا بیٹا ہے ادب نہ کرے باپ ناراض ہو گیا خوش نہیں ہوندا ادب سے کرے ابا بھی راضی ہو گیا دوست بھی راضی ہو گئے کملہ میں اللہ دے ولی دے قدمہ دے اندر بیٹھ کے محبت جملہ پیا دینا اگر میں حضور دے نال محبت کراں سونے پاک نبی دے نال عشق دا دعویٰ کراں مگر حضور دے صدیق کو نظر انداز کر چھوڑاں حضور دے نال بے وفائی ہے میں حضور دے نال محبت دا نعرہ ماراں عشق مصطفیٰ دا نعرہ ماراں غلامی رسول میں موت بھی قبول ہے اے صدا بلند کراں مگر او عمر جن دے بارے حضور نے فرمایا کہ اگر میں نبی نہ ہوندا عمر نبی ہوئے ہاں یا میرے بعد نبوت دا دروازہ کھلا ہوندا عمر نبی بن کے آویا اگر میں حضور دے نال محبت کراں کلمہ طیبہ پڑھاں لا الہ الا اللہ محمد الرسول اللہ ان کلمہ کو گردان بڑھا گنا مگر حضور دے عمر دے نال بغض رکھاں پیار نہ کراں خدا دی قسم حضور ایسے بدبخت کو پسند نہیں کریں دے پیار نہیں کریں دے قبول نہیں کریں دے میں حضور دے نال پیار کراں اللہ دے ولی دے نال ہی پیار کراں مگر او عثمان جن دے حیا جن دے کول حیا موجود ہے ایسا حیا بلکہ اینچ آنکھو جن دے کول حیا نوکر بن کے آگے توجہ ہے جن دے کول حیا نوکر بن کے آگے توجہ رکھے سو جن دے کول حیا نوکر بن کے آگیا حیا جن دے درد دی غلامی کرے میاں اس عثمان دے نال اگر انسان اپنے دل کو کالا چا رکھے حضور کی میں پسند فرما سکتے ہیں آؤ ابن حجر حیتمی رحمت اللہ علیہ نے السماع المحرقہ دے اندر حضور دا ایک عمل مبارک نقل فرمائے کہ مدینہ المنورہ سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ نبوت دے اندر ایک کلمہ گو دا جنازہ آیا حضور دے زمانے دا کلمہ گو ہے نمازہ ادا کریں دے حضور دی صحبت بھی اختیار کر چکے دنیا دے ٹر گیا صحابہ جنازہ چاکے حضور دی بارگاہ دے اندر حاضر ہو گئے آقا اپنے غلام دا جنازہ دا پڑھاؤ حضور نے فرمایا ذرا چہرہ ہٹاؤ کپڑا ہٹاؤ کپڑا ہٹایا نگاہ نبوت مرحوم دے چہرے دے گئیے حضور جنازے دے پیچھے ہٹائے صحابہ کرام حیران ہو گئے کہ آقا جنازہ نہیں پڑھیں دے واپس بندے پہن یاران مصطفیٰ نے تڑپ کے عرض کی تھی بے قرار ہو کے عرض کی تھی آقا جنازہ کیوں نہیں پڑھیں دے آپ دا کلام ہے کلمہ آپ دا پڑھ دے نمازہ آپ دے پچھو آکے ادا کریں دے مگر آپ جنازہ نہیں پڑھیں دے ایمان والوں دور و نزدیک تو چل کے آمن والے اللہ دے ولی دے مہمانوں جملے کو سن سو غور کرے سو خالی سننا نہیں غور کرنے نبوت لب حرکت اندر آئے سرور کونین نے فرمایا میرے غلاموں میں این صاحب دا جنازہ کی میں پڑھا سکتا جس شخص دے دل دے اندر میرے عثمان دا بغض موجود ہے میرے عثمان دا کینہ موجود ہے وہ کملہ معلوم ہویا جن دے دل دے اندر حضرت عثمان غنی دا بغض موجود ہوئے صحابہ دا بغض موجود ہوئے خدا دی قسم حضور دے نال جیڑی محبت کرے نمازہ پڑھتا ہوئے حضور قبول نہیں کریں دے میں حضور دے نال محبت نارا مرا مگر علی دا ادب نہ کراں سونے علی دی قدر نہ کراں میں بھنگ پی کے شراب پی کے چرس پی کے نشئی بن کے بے ادبی دے اندر جگہ پاک نہ پاک دا کوئی لحاظ نہیں علی علی کریں دا رحمنہ کملہ خیال کر دجل والی سوچ کو طلاق دے دے شیطنت والی سوچ کو طلاق دے دے ایسی سوچ اپنا کے جس سوچ دے اندر ادب
بھی ہوئے احترام ہوئے علی دا نام خالی نعرے واسطے نہیں علی دا نام دا روحانیت حاصل کرن دی خاطر ہے علی دا نام دا ولایت دا سرچشمہ ہے علی او ذات ہے علی او شخصیت ہے خدا دی قسم جنہیں اندر ایسے خصوصیات موجود ہیں بیا کہیں بھی اندر او خصوصیات موجود نہیں میں علی دا نال محبت کرا مگر علی دا نال ادب نال نہ گھنا شراب پی کے علی دا نہ گھنا وہ کملہ شراب پی میں زبان نپاک ہو گئی شراب پی میں وجود نپاک ہو گیا شراب پی میں کردار نپاک ہو گیا میرے علی دا نام مقدس ہے میرے علی دا نام عرفہ ہے میرے علی دا نام محمبر ہے میرے علی دا نام محتر ہے میرے علی دا نام اندر اللہ نے تزکیہ رکھ چھوڑے پاکیزگی رکھ چھوڑیے جی میں علی دا نام پاک ہے زبان بھی پاک ہونی چاہیے جی میں علی پاک کردار ہے زبان بھی پاک کردار ہونی چاہیے یاد رکھو حضور دے نال پیار کریں دے حضور دی ہر محبت نال پیار کرنا پوسی حضور دی ہر پسند نال پیار کرنا پوسی خدا دی قسم یہاں دا وجہ ہے خالق کائنات نے فرمایا اپنی منمانی دا ایمان قبول نہ کرے سا ایمان او قبول کرے سا جس ایمان دے اندر میرے نبی دے غلامہ دے ایمان دی جھلک نظر آتی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ عظمت یاران مصطفیٰ کیا عزیزان محترم اے ولایت چشم ارام فرماگن جنت قدمہ دے اندر ولایت موجود ہے کیوں مل گئی ہے خالی چلے نال نہیں ملی اندر دی دنیا پاک ہوئی ہے اندر دی دنیا اس ویلے پاک ہوں دیئے جب حضور دی ہر محبت نال پیار ہوئے حضور دے نال ہی پیار ہوئے میں حضور دے نال پیار کرا مگر حضور دی آل اولاد نال پیار نہ کرا میں حضور دے نال پیار کرا حضور دی امت ولیہ نال پیار نہ کرا خدا دی قسم ایمان قبول نہیں ہو سکتا آج تیرا میرا ایمان کمزور ہو چکے عقیدہ کمزور ہو چکا ایمان کمزور ہو چکا میرے پروردگار نے فرمایا او نبی دے غلاموں ایمان بچا کے رکھا ہے اللہ کیا ملسی میں ولا تہنوا ولا تحزنوا وانتم الاعلون ان کنتم مؤمنین ایمان بچانا تہاڈا کام ہے غم بھی نہیں کرنا مایوس بھی نہیں ہونا دل چھوٹا نہیں کرنا ہمت نہیں ہارنی ایمان بچانے عزت میں نعمنی ہے ایمان بچانا تہاڈا کام ہے سر بلندیاں لیونا میرا رب العالمین دا کم ہے میں سوال کرے نا کہ ایمان کس چیز دا نام ہے ایمان حضور دی محبت دا نام ہے ایمان آقا دی تعظیم دا نام ہے ایمان آقا دے نال پیار دا نام ہے یہاں دا وجہ ہے کہ کلمہ طیبات بعد سب تو پہلا عمل حضور دی تعظیم ہے لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واصیلا میرا رسول دیکھو اپنے خاندان دا جھگڑا یاد رہ گیا دیکھو اپنے سارے تانے یاد رہ گئے 20 سال پہلے دا تانا یاد رہ گیا وجہ کیا ہے ماجرا کیا ہے دیکھو حضور دا فرمان کیوں بھول میں دے صحابہ دی محبت کیوں بھول میں دی ہے حضور دی آل اولاد دی تعظیم کیوں نظر انداز ہو میں دیئے وجہ اے ہے کہ دل پاک نہیں اگر دل پاک ہوئے کریں پاک دل پاک ہوئے خدا دی قسم کریں شیطان حملہ نہیں کر سکتا کیونکہ تاجدار کائنات نے فرمایا کہ ایک مومن دے دل دے اندر بیک وقت 2 چیزاں جمع نہیں ہو سکتے آقا 2 چیزاں کیا ہیں میرے محبوب نے فرمایا کہ ہومیں ایماندار ہومیں میرے نبی دا دیمانات ہومیں مستانات ہومیں وفادار ہومیں جانسار اس ایماندار دے دل دے اندر ایمان بھی موجود ہوئے مت ایمان بھی موجودگی دے اندر جھوٹ آونے برائی آونے غیبت آونے ایمان نہیں رہ سکتا یا تا ایمان موجود راسی یا جھوٹ راسی بیک وقت 2 چیزاں جمع نہیں ہو سکتا ایمان آیا جھوٹ گیا ایمان آیا برائی گئی ایمان آیا غیبت گئی ایمان آیا دجل گیا ایمان آیا شیطان گیا ایمان آیا گستاخی گئی ایمان آیا منافقت گئی ایمان آیا بے ادبی گئی اگر جھوٹ آ گیا ایمان چلا گیا غیبت آ گئی ایمان چلا گیا یہاں دوا جائے کہ نماز پڑھتے ہیں برکت حاصل نہیں ہوگی محفل میلاد جانے ہیں برکت حاصل نہیں ہوگی وجہ کیا ہے کہ دل دی اندر ایمان کمزور ہو چکے وہ ایمان کس چیز دا نام ہے خالی زبان دی گردان دا نام ایمان نہیں لا الہ الا اللہ محمد رسول اللہ دی گردان دا نام ایمان نہیں میرا واضح اعلان ہے کہ آمنت باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر والقدر خیرہ وشرہ من اللہ تعالی والبعث بعد الموت یہ زبان دی گردان ہو گئی اور کبھی جملہ ہے اقرار باللسان وتصدیق بالقلب اور میاں زبان اقرار کریں دی ہوئے دل تصدیق کریں دی ہوئے وقت ایمان آ گیا جب ایمان آ گیا حضور مل کے جب حضور مل کے خود خدا مل